میرے بندے ہر گل دیا فکر کر لے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے جدو مسجد نو قبر دے اندر اتار دیتا جاتا ہے مسجد نو پسینہ آندا ہے کتنا پسینہ آندا ہے پسینہ آندا ہے کہ انسان دا جسم پھٹ جاتا ہے انسان دا جسم دے آندر پھٹ جاندیاں نے جسم انسان دا راکھ جاتا ہے کی بچیا ہے ہڈیاں بچ گئیاں آپے دے ہڈیاں دا ڈانچا تاری ہے ہڈیاں دا ڈانچا چوکری ہے ہڈیاں دا ڈانچا ایم ایل اے تے ایم پی اے دا وزیر دا ہڈیاں دا ڈانچا ما قدمت لغد واتقوا الله.